273 ماہلاں گونڈیاں۔ آہ مکان پرانے بنے ہوئے سکھاں دے دور دے۔ ایہہ چرن سنگھ دے محلے، ناں دا نہیں پتا، اوہناں نے دسیا نہیں ناں کیہڑا سی۔ ایہہ مکان جیہڑے نیں جی پرانے بنے ہوئے آ سکھاں دے دور دے، سرداراں دے دور دے۔ تے ایہہ چرن سنگھ دے محلے آ، اوہ چوک آ، اوتھے ہن اسیں چلے آں جی۔ سلام علیکم کاکا، کی حال آ؟ ٹھیک ٹھاک آ؟ بابے ہونی ایدھر کھڑے آ؟ اچھا جی، ایہہ چوک آ گیا جی۔ ایہہ ہن چرنے دے محلے آ گئے آں جی اسیں۔ 273 چرنا۔ پنڈ بڑا سوہنا جی، ماہلاں ایہہ دیکھو پودے درخت کداں لگے آ جی، بہت سوہنا پنڈ آ ایہہ چرنے دا محلہ۔ ہاں جی بابا جی دسو ہن، ایہہ کیہڑا گھر چرنے دا؟ ایہہ چرنے دا گھر ایہہ وی آ۔ آہ چرنے دا گھر سی جی، چرن سنگھ دا۔ ہیں جی؟ ایہہ وی کھاتہ پورا ایہناں دا ہی سی؟ اچھا، اچھا۔ ایہہ چرنے دا گھر آ گیا جی۔ ماہلاں پنڈ بہت چنگا جی، سوہنا پنڈ آ۔ کیا بات آ ماہلاں پنڈ دیاں، صاف ستھرا پنڈ آ جی ایہہ۔ اچھا، جیہڑا ایسر سنگھ دا تسیں دسدے او، کتھے سیگا؟ ایہدا نہیں جی سانوں پتا کیہڑا۔ ایسر سنگھ لمبڑدار سی؟ ہاں، ایسر سنگھ لمبڑدار سی۔ کنے بھرا سی اوہ؟ ایہہ وی کوئی پتا نہیں سی، اچھا۔ ہسٹری نہیں جاندے۔ اچھا جی۔ اک لابھ سنگھ سی، اک ایسر سنگھ سی۔ اچھا، لابھ سنگھ تے ایسر سنگھ۔ ہاں جی۔ اچھا، اچھا۔ جیہڑی پتی لابھ سنگھ والی سی، اوہ وڈی سی۔ اچھا۔ ایسر سنگھ والی چھوٹی سی۔ لمبڑدار سی دونے؟ جی ہاں، دونے لمبڑدار۔ اچھا، اچھا، دونے لمبڑدار سی۔ چلو جی، ٹھیک ہو گیا فیر، ہیں۔ سو۔ اچھا جناب، میں محمد اشرف بولدا، ماہلاں گونڈیاں۔ اچھا جی۔ تے ایہہ سردار ہوناں نوں میرا خاص پیغام آ، محبت بھرا۔ تہاڈی برادری نال اسیں بہت پیار کردے آں۔ تے نالے تہاڈی برادری جٹ، اوہ وی جٹ آ نا۔ ہیں جی؟ آہو، آہ وچالا چوک آ ایہہ؟ ہاں، ایہہ وچالا اے۔ ایہہ وچالا جی پنڈ دا۔ جی ہاں۔ اصل پنڈ ایہی آ پرانا۔ اچھا۔ تے اوہ وی جٹ آ تے تسیں وی جٹ آ۔ ہاں، اسیں وی جٹ۔ اوہ سانوں وی پتا نہیں تسیں یاد کردے یا نہیں کردے۔ ایہہ تاں کردے آ، تسیں تاں کردے آ، تسیں تاں کردے آ نا۔ اسیں بہت کردے آں۔ ہاں جی، ہاں جی۔ بس آہی اے۔ چلو ٹھیک۔ بڑیاں ایتھے رونقاں وا، لوکاں نے پودے بہت لائے ہوئے آ جی۔ ہن تاں ماہلاں ماہلاں ہی آ فیر۔ ماہلاں ماہلاں ہی آ جی۔ ہاں جی۔ تے آہ وچالے پنڈ چوں ایں نوں مڑ گیا، مسجد آ جی۔ مسجد دا چوک آ گیا جی۔ ہاں جی، مسجد آ گیا جی، مسجد والا چوک۔ ایہہ ماہلاں پنڈ تہانوں اسیں دکھا رہے آں فیر ٹر کے۔ بھائی امر، کی حال آ؟ کی حال چال آ؟ ٹھیک آ۔ اللہ دی رحمت۔ آ جا، کوئی پانی شانی ہو بس ہو گیا سب۔ ماہلاں جی کھڑے جی، پانی شانی کوئی۔ ویڈیو سینڈ کرنی باہر کینیڈا نا، تہاڈے پنڈ دا کوئی بندہ اوتھے منگدا وا۔ ہاں جی۔ سکھ آ کوئی۔ ہاں جی۔ آہ کی؟ آہ مسجد آ۔ آہ مسجد آ، بڑی عالی شان دی۔ مکان بہت شاندار بنے ہوئے آ ماہلاں چ۔ آہ رستہ جاندا اگے اندروں پار نوں پل تے، اگے جھنگ علاقہ شروع ہوندا، تہانوں لے کے چلدے آں پل تے جی۔ ہن بچیاں دا سکول آ جی، آہ سامنے بورڈ لگیا ہویا ماہلاں دا۔ ایہہ نواں سکول بنیا، اوس دور چ نہیں ہیگا سی۔ ایہہ نسرانے پڑھدے جا کے، سریالے پڑھدے سی ماہلاں والے۔ ہاں۔ ایہہ جیہڑا سڑک پرے نوں نہروں پار نوں نکلدی، جھنگ دے علاقے نوں پل تے جاندی اے۔